والسلام نے بکریاں چار کے بچپن جو دسیا کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے، میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو کے کہ بکریاں چار سکنا کہ میری امت دے نوجوانوں تسی مزدوریاں نہیں کر سکتے، اپنے باپ دا سہارا نہیں بن سکتے۔ نبی کریم علیہ السلام نے بچپن بکریاں چاریاں، بلکہ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء چ کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں ہوں، بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر چ غربت ختم نہ ہوئے، فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی مکا دے گا۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ألم يجدك يتيما فآوى، قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته صلوا عليه وسلموا تسلیما، بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک وصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ ربیع الاول شریف دا ماہ مکرم اور آپ احباب نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ملا شریف حضور دی والدین نبی پاک صلی اللہ علیہ وسلم دے معجزات سرکار دے خصائص حضور دے خصائل حضور دے شمائل نبی کریم علیہ السلام دی صورت اور سیرت دا ذکر سماعت فرمایا۔ پچھلے جمعۃ المبارک نو آپ احباب نے سماعت کیتا کہ نبی کریم علیہ السلام نو اما حلیمہ پال کے تو مکہ المکرمہ واپس لے آئیا۔ نبی کریم علیہ السلام دی سیرت طیبہ دا ہر پہلو اور ہر گوشہ نبی پاک دی امت واسطے اور ساری انسانیت بلکہ ساری مخلوقات واسطے اسوہ حسنہ ہے۔ تو رسول کریم علیہ السلام دی سیرت طیبہ دے ایک ایک گوشے نو صاحبان علم و حکمت نے سنبھال کے رکھیا، کتابی صورت ساڑے کل موجود ہے۔ کائنات دا کتنا بھی عظیم انسان ہوئے، کوئی سیاستدان ہوئے، وزیر اعظم ہوئے، کوئی کتنے بھی مرتبے تے پہنچ جاوے تو جدو عظمت تے پہنچ جاوے تو دی عظمت تو بعد
دی زندگی تے تبصرہ کیتا جاندا ہے، مگر نبی کریم علیہ السلام دی ولادت طیبہ تو پہلے دے واقعات بھی موجود نے۔ حضور دی ولادت، حضور دے والدین، حضور دے ابا و اجداد، نبی پاک دی امی تو لے کے آدم علیہ السلام تک جدے وچ نے نبی دا نور رہا، انہاں سب دا تذکرہ کتابہ چ موجود ہے۔ نبی پاک دی بچپن، حضور دی جوانی، حضور علیہ السلام دا مکہ اور مدینہ، حضور دی عمر مبارک، نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں کتاباں، حضور دے غلام، حضور دیاں باندیاں، نبی پاک دیاں بیویاں، حضور دی اولاد پاک، حضور دے اہل بیت اطہار، نبی پاک نے کتے کتے سفر فرمائے، کیڑیاں اونٹنیاں تے سفر کیتا، الغرض کے حضور نے جڑے دراز گوش یعنی گدے تے سواری کیتی، اس دراز گوش دا تذکرہ بھی کتابہ دے اندر اتنی تفصیل نال موجود ہے۔ حضور دیاں تلواراں، حضور دے نیزے، ایک ایک چیز نو علیحدہ علیحدہ سیرت دی کتابہ چ باب بند کے بیان کیتا گیا، حتیٰ کہ اتنی تفصیل نہ نبی پاک دی سیرت نو بیان کیتا گیا کہ صوفیاء بزرگ اور فقہا محققین فرماتے ہیں کہ نبی پاک دی داڑھی مبارک دے اندر تقریباً 20 وال چٹے سن، یعنی اس بریک بینی نہ نبی پاک دی سیرت مبارکہ نو اکٹھا کیتا گیا، جنہوں جو حضور علیہ السلام دی سیرت دا حصہ ملیا انہیں نبی پاک دی سیرت دے حصے نو ضرور محفوظ کر لیا۔ تو کتابہ دے اندر بڑی تفصیل نبی کریم علیہ السلام دی سیرت دا ایک پہلو موجود ہے۔ میرا دل کردہ سی کہ میں نوجوان طبقے نو حضور دی سیرت دے پہلو بھی سناواں جڑے عمومی طور تے بیان نہیں کیتے جاندے، تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا ہر رنگ نوجوان طبقے وچ انہوں نے پتا ہوئے کہ حضور نے بچپن کیویں گزاریا، جوانی کیویں گزاری، شادیاں کیویں فرمائیاں، نبی کریم علیہ السلام نے مکی زندگی کیویں گزاری، مدنی زندگی کیویں گزاری۔ تو میں اس حوالے نال اج دے خطبہ جمعۃ المبارک چند گزارشات اس تو اگے پیش کرنیاں نے کہ اما حلیمہ حضور نو گھر چھوڑ گئیاں۔ نبی کریم علیہ السلام اپنی امی جان حضرت سیدہ امینہ کائنات حضرت آمینہ پاک دی گودی وچ آ گئے۔ تقریباً 4.5 سال اما حلیمہ دے گھر نبی کریم رہے، اور 4.5 سال تو لے کے تو 6 سال یعنی 1.5 سال نبی کریم علیہ السلام نے اپنی امی سیدہ آمینہ پاک دی گودی وچ گزاریا۔ اس 1.5 سال دے واقعات آئیے میں آپ احباب دے گوش گزار کراں چند۔ نبی کریم علیہ السلام نے چونکہ دادا جی پال رہے، ماں محبتاں تے شفقتاں نال پال رہی، باپ دی شفقت چلی گئی، باپ دا سایہ تو میسر نہ آ سکیا، مگر اللہ کریم نے فرمایا الم یجدک یتیما فآوا، فرمایا محبوب کیا سا تو ہم یتیم پایا تے پھر سہارا نہیں دیتا۔ ہن او اللہ کریم نے ظاہری سہارے اپنے محبوب نو کیڑے عطا فرمائے یتیمی دی حالت دے اندر۔ نبی کریم علیہ السلام دے دادا جان حضور نو پال رہے، شفقتاں فرما رہے۔ نبی کریم دی عمر 6 سال ہوئی تے ایک دن حضور بارو گھر تشریف لکے آئے۔ محققین فرماندے نے کہ نبی پاک نے اپنی امی نو تلاش کیتا کہ امی کتھے نے، تو سغور کیتا ہوئے کہ بچہ بارو گھر آوے نا تے باپ بھی بیٹھا ہوئے، دادا دادی بیٹھے ہوئے، پھپھو چاچے سارے بیٹھے ہوئے، ماں نظری نہ آوے تے بچہ بے چین ہو جاندہ ہے، کیونکہ بچہ بارو گھر آوے تے ماں نو پہلے پکار دے تے بچہ پہلی آواز دے دے ماما، ماں جیڑی نکر چوبے انہوں پتہ لگ جاندہ ہے کہ میرا بیٹا آگے، میرا بچہ آگے، ماں دوڑ کے لپک کی پھبن، باپ تے پہلے کوئی نہیں تھے، میری ماں کتھے گئی۔ اللہ نے دل انور چ الہام کیتا کہ ماں کمرے چ نکر چ بیٹھ کے تے اندھیرے چ رو رہی ہے۔ سرکار دو عالم دوڑ کے اس کمرے چ گئے تے ویکھیا ماں کونے چ بیٹھ کے نہ تے اندھیرے چ رو رہی، گوڈیاں تے سر رکھیا، سیدہ آمینہ زارو کی تار رو رہیاں۔ 6 سال دی عمر پر بچپن رسول دیکھو کہ میرے نبی نے اپنے بازو ماں دے گلے چ پالے، اپنے لب ماں دے لباں تے رکھے، اتھرو ماں دے حضور دے چہرے تے ڈگ دے۔ میں کیڑی منظر کشی کراں کہ رسول کریم دے آنسو ہن ماں دے چہرے تے، ماں دے آنسو پتر دے چہرے تے ڈگ دے۔ سید عالم صلی اللہ علیہ وسلم نے بس اس ویلے رو کے انہیں پوچھے امی کیوں پہ روندی ہو؟ روندے بندے نو کو چپ کراوے نا تو او ہور روندے کیوں؟ انہوں لگدا میں نو کو تسلی دین والا آگے ہے۔ سیدہ آمینہ زارو کی تار رو پہیاں، فرمایا امی کیوں روندے ہو؟ دادا جی نے کچھ آکھے، چاچو نے کچھ آکھے، میری گل دا کچھ دکھے، آکھیا نہیں سونے میں نو کوئی غم نہیں۔ امی
کیوں رو رہے ہو؟ سیدہ آمنہ پاک نو اس ویلے انتہائی رونا آ رہا تے رو کے فرما لگی آج میں نو تیرے باپ عبداللہ دی یاد آئی، آج میں نو خیال آ رہا کہ کاش آج عبداللہ زندہ ہوئے، سونیا تیرا بچپن بیخ دے، پر دنیا تو ٹر گئے، پر میرا دل کردہ میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاواں، اتھے کھڑا کر کے آکھاں عبداللہ تو تے میں نو کلیاں چھڑ کے آگے ہوں، پر آویخ میں تیرے گلشن چکڑا سونا پھول محمد لے کے آئی ہاں، میرا دل کردہ میں تینوں باپ دی قبر تے لے جاواں۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اترے تھے، جا کے دادا جی دی گود چ بیٹھ گئے، تھوڑی دیر اپنے دادا جان دی داڑھی مبارک نہ کھیل کے نہ تے حضور نے پوچھا دادا جی کدے کچھ منگیا تے نہیں؟ تے دادا ہوئے جی دی کل کائنات ہی کملی والا ہے، دادے نے پھڑ کے سینے لایا متھا چمیا تے آکھیا سونیا کدے مانگ کے ویکھ دے صحیح میں دو جہاں تیری ظلف دے کنڈل تو بار دے ہوں، آکھیا دادا جی یہ اجازت ہوئے تے میں اپنی امی نال نانکیوں ہوا ہاں۔ نبی کریم دا بچپنے 6 سالے مگر حضور دے دل انور دی نرمی دیکھو کہ خیال آیا کہ میری امی اداس ہے پریشان ہیں تے نانکے ہو کے آمر گیاں پیکے جامر گیاں تے میرے امی دا ذہن بدلے گا سوچ بدلے گی دکھ کم ہو جائے گا۔ حضور نے فرمایا دادا جی میری امی اداس نے تے اجازت ہوئے تے امی نانکے ہوا ماں۔ دادا جی نے جلدی جلدی قافلے دا انتظام کیتا، رسول کریم علیہ السلام دی امی جان نو تیار کیتا، حضور نو تیار کیتا۔ اس قافلے دے اندر ایک عورت جدا نام ہے برکت بی بی، حبشن عورت ہے، رنگ کالا ہے، کنیت ام ایمن ہے۔ یہ برکت نام دی عورت ہے جی کنیت ام ایمن ہے، تاریخ دی کتاباں سیرت دی کتاباں چ بڑی معروف عورت ہے۔ یہ او کالے رنگ دی عورت جڑی آندی ہے تے کملی والے اٹھ کے کھلو کے فرماندے نے امی بعد امی، میری امی دے بعد میری ماں آ گئی ہے۔ کالے رنگ دی عورت پر حضور نے اس کالی ماں دا پتر ہون تے فخر رہا۔ کسی صحابی نے دوسرے صحابی نو گرما گرمی چاکیا چپ کر کالی ماں دے پترا، میرے نبی نے تڑپ کے فرمایا خبردار کوئی کسی دی ماں نو کالا نہ آکھے، نہیں تے ماں محمد بل بیخ لو میں آمینہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں۔ اس ماں دا پتر ہوں تے میرے نبی نو فخر رہا جنہیں حضور نو بچپن تو پالے آگا۔ ام ایمن حضرت عبدالمطلب نے حضور دے دادا جی نے اپنے پوترے دی خدمت واسطے نال بھیجی۔ ہن نوجوانوں قافلہ مکہ المکرمات ٹریا تے مدینے وال جا رہا، کیسا منظر ہوئے گا کہ 350 کلومیٹر 450 کلومیٹر دا سفر نبی پاک نے بچپن چ اپنی امی دے نال قافلے دی شکل چ مکے تو مدینے تک دا طے کیتا۔ حضور اپنے نانکے آئے، اپنے والد گرامی دی قبر تے اپنی امی دے نال حاضری دیتی۔ اس ویلے سیدہ آمینہ پاک دے دل تے کی بیتی جڑیاں 6 سال دے بعد اپنے خامن دی قبر تے آئیاں، جنہ صرف شادی تو 3 مہینے اپنے خامن دے نال گزارے۔ نوجوانوں حضور نے اپنے والد گرامی دی قبر انور تے حاضری دیتی، 1.5 مہینہ حضور اپنی امی دے نال بنو نجار محلے چ، یہ اوہی محلہ ہے جتھے نبی پاک ہجرت تو بعد حضرت ابو ایوب انصاری دے گھر آئے۔ یہ اوہی بنو نجار محلہ جتھے بچپن چ 1.5 مہینہ میرے نبی نے اپنی امی نال گزاریا۔ جدو ہجرت کر کے نبی کریم مدینے آئے نا تے صحابہ نو کٹھیا کر کے ایک جگہ تے حضور دا گزر ہویا تے نبی پاک اداس ہو گئے۔ عرض کی تھی یا رسول اللہ کی وجہ؟ میرے کریم نے اشارہ کر کے فرمایا میں اپنی امی نہ بچپن چ مدینے جدو آیا سا تے ایتھے ایک پانی دا تالاب ہوندا سی جتھے میں تیردا سا۔ حضور نے اشارہ کر کے فرمایا ایتھے ایک گھر سی تے اوتے ایک چھوٹی جی بچی سی جڑی میری ہم عمر سی اودے نال میں کھیلدا سا۔ یعنی وہ 1.5 مہینہ میرے نبی نو ساری زندگی یاد رہا جڑا ماں نال مدینے گزاریا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی امی دے نان کے رہے، سیدہ آمینہ اپنے پیکے رہیاں، ہن قافلہ پلٹ کے مکے بل جا رہے۔ نبی کریم اپنی ماں دی گودی چ اونٹنی تے بیٹھ کے تے سفر فرما رہے، اچانک رستے چ سیدہ آمینہ پاک نو بڑا شدید بخار آ گیا، اتنا شدید بخار کہ آپ نو بخار دی حالت چ غشی دے دورے آ رہے، بے ہوش ہو رہی ہیں بار بار۔ قافلہ رک گیا، سیدہ آمنہ پاک اتنی طبیعت ناساز ہوگی کہ نبی پاک دی گود وچ ماں دا سہرے، ام ایمن قریب کھلو کے رو رہی ہیں، نبی پاک دے اتھرو ماں دے چہرے تے پٹک دے۔
بچہ بے چین ہو جاتا جدو ماں دی یہ حالت ہوئے، باپ دسایا نہ ہوئے، مکہ بھی دور مدینہ بھی دور، مقام ابوا دی پہاڑی ہے۔ علماء فرماتے ہیں کہ نبی پاک رو رہے تھے، اپنی ماں دے چہرے تے اتھرو ڈگ دے۔ سیرت نگاراں لکھیا کہ اس ویلے نبی کریم دی امی دا آخری ویلا آ گیا، ادھر موت دے فرشتے بھی آ گئے، ادھر سید عالم رو رہے، اپنی ماں دیا زلفاں چا ہاتھ پھر کے رو رو کے فرماتے ہیں ابو بھی چلے گئے، امی اکھاں کھولو۔ نوجوانو سیرت نگار لکھ دینے نبی کریم دی امی نے اچانک اکھاں کھول لیا، ادھر موت دے فرشتے آگے سیدہ آمینہ پاک نو آخری ہچکیاں ہونے لگے پہیاں، نبی کریم دی امی نے آخری ویلے کملی والنو سینے دے ناؤ لگایا، فرما دیا سونے آیا جایا آخری ویلے متے نو سینے لاؤ لواؤ، رو کے فرمان لگیاں میں سونے آجا جاتی وری ماں کلو لوری لے لے، تینو حلیمہ بھی لوریاں دیتیاں ہونے، تینو شیمہ بھی لوریاں دینیاں ہونے، تینو لوریاں یوں میں امن بھی دے بے گی، آجا جاتی وری ماں کلو لوری لے لے۔ سیدہ آمینہ پاک نے آخری ویلے گودی چکے آؤ، آسمان دے حورا دے فرشتیاں دیا چیخہ نکل گئی آؤ، جدو یا آخری ہچکی آئی، نبی دی ماں نے کملی والا چکے میں احمد دی گودی چ رکھ دیتا آؤ، فرما دیا نہیں میں احمد مٹر چلی آؤ، ایدہ باپ کوئی نہیں اجمانی ٹر چلی آؤ، جنہ دیا ماما بچپن چٹر جا دیا نے، اولادا نکرج بے کے رو دیا نے، او پتر دیوارا نہ لگ کے رو دینے، او میں امن فرمان لگیاں، میں ٹر چلی آؤ، میرا محمد دیوارا نہ لگ کے رو بینا، اے نکرج بے کے رو بینا، اے رویا میری قبر دے روح تڑپ جائے گی، انہوں ماما والا پیار بھی دینا ہی، انہوں پیوہ والا پیار بھی دینا ہی، او میں امن انہوں جا کے داتے دی گود چ رکھ دے ہوئی۔ سیدہ آمینہ نے آخری ہچکی لئی، سیرت نگار فرمات نے آسمان بل بکھے آؤ، عربی دے دو شیر پڑے، انہیں جب فرما دیا دنیا والے ہو، ہر نمی چیز نے پرانے ہو جانا ہے، جڑا بن گیا انہیں ٹوٹ جانا ہے، ہر چیز نے فنا ہو جانا ہے، میں آمینہ مر کے بھی زندہ رہ جانا ہے، امی ایمن کملی والے نو چوم کے کہن لگی آمینہ جڑا مر جے زندہ نہیں رہتا تو کیویں زندہ رہے گی؟ سیدہ آمینہ کملی والا پھڑ کے پھر سینے لا لے آؤ، فرما دیا بولی تو حرام، فرما دیا میں پاک پتر جم کے چلیاں، جدوں تک دا ملاد ہوندہ رہے گا میں آمینہ جوندی رواں، میں آمینہ زندہ رواں گی جب تک دا ملاد ہوئے گا۔ لوگ دا ملاد پڑھیا کرنگے، اس ویلے آمینہ دے ذکر کرے آؤ کرنگے، نوجوانوں مقامی آباد ہیں، سیدہ آمینہ پاک دی جڑے ویلے روح نے پرواد کیتا، حضرت سیدہ دارا ماں آمینہ دنیا تو پردہ کر گئی، پتہ نہیں اس ویلے کملی والے ماں لپٹ کے کی میں روئے ہونگے، آسمان دے فرشتے بھی رونے لگے پہ، پورا بھی رونے لگے پہیاں، نوجوانوں سید عالم دی قبر بنا رہے، نکے نکے پتھر چکے میرے نبی نے کلیوں دی قبر بنائی، میں امن فرما دیا نے جدو میں کملی والے نہیں ہوننی تے بٹھاؤں کے مکے بل جا رہی، کہہ دیا میرا کلیجہ پھٹ گیا، کملی والا ہوننی تے بیٹھے مڑ مڑ اپنی ماں دی قبر بل بے خدائے، نوجوانوں مرنا سارے ہمیں پر دعا کرے کسے دی ماں نہ مرے، کسے دی ماں نہ مر جائے، آر پہ کھڑی فرما دینے پاؤپ مرے سر نگاؤ ہووے پیر مرن کنڈ خالی
آؤ بچپن رسول سنو تے دیکھو کہ نبی پاک نے بچپن تو کیویں اوکھا زمانہ تے وقت تے زندگی گزاری. اللہ جنہاں نو اپنی رحمت تے شفقت دے سائے تلے پال دا نا انہاں نے بچپن تو مشقت دیاں زندگیاں دے دے تاکہ مضبوط ہو جاؤں. ادھے تے بحث کرنا تے ایک علیحدہ وقت درکار ہے. نبی پاک اپنی امی نو دفن کر کے مقام ابوات قبر بنا کے آگئے. آج بھی کدے دیکھا جنہاں نے زیارت کی تھی انہوں نے پتا ہے کہ مقام ابوات سید آمنہ پاک دی قبر نبر دی زیارت کرن دور دراز دا سفر کر کے لوگ جان دیں. اتھے جا کے سید آمنہ پاک دی بھارگا چرزہ کر دینے کہ جدو قیامت دا دن آوے نا تے تو اڈا پتر جدو مقام شفاعت تے بیٹھے سیدہ آمنہ پاک ساڑھی بھی سفارش کرے آ رہے سفارش کرے حضور دی بارگاہ چوس ویلے جدو کملی والے مقام محمود تے بیٹھے نبی پاک نے مکے آئے. ہن تسی ذرا اس زمانے دا تصور کر کے دیکھو کہ باپ بھی کوئی نہیں. باپ وہ جڑا زمانے دا شہزادہ باپ تے دادا دادا او جدے 10 بیٹے تے جوان پتر دنیا تو ٹر جاوے عبداللہ انہوں اللہ پتر دے وے تے دادا جی بڑے شوق نہ پال دے تے پتہ لگے کہ بہو بھی چلی گئی تے دوران سفر چلی گئی. پتر بھی پردیساں فوت ہو گیا تے بہو بھی پردیسے فوت ہو گئی. خبر مکے آئی کوہرام مچ گیا. نبی کریم علیہ السلام دے دادا جان چکے عرب دے سردار سن. سارا دن قبیلیاں دے ملکاں دے سردار ملن آتے نے میٹنگز ہوندیاں نے. میٹنگ کتے ہوندی ہے کعبے دے ویڑے وچ. حضور دے دادا جی واسطے او حتیم کعبہ دے اندر ایک مسند لگائی جاندی ہے جتھے حضور دے دادا جی تشریف رکھ دینے اتھے کوئی عرب دا سردار بھی نہیں بیٹھ سکدا. وہ نبی پاک اپنے دادا جان دی پرورش آگے علم یجد کا یتیمن فآوا ہم دادا جان پال گئے. 6 سال تو لے کے 8 سال تک 2 سال نبی پاک نے اپنے دادا جان دی پرورش گزارے. توجہ ہے جی سارے آدھے میرے والے. میں تو اہم واقعات سنانے نے بھائی. نبی کریم نے 2 سال اپنے دادا جان دی گود وچ گزارے. دادا جان جدوں کعبے چ جاندے نا صبح تو حضور علیہ السلام نو اپنے نال لے جاندے نے. حضور دے دادا جی نو انہاں دی جوانی دے اندر کئی عیسائیاں پادریاں نے دسیا سی کہ تواڈی نسل چ ایک نبی پیدا ہوئے گا. بعد پادریاں نے دسیا سی کہ جدو 2 عبد مناف کٹھے ہونگے نا تے ادو تواڈے گھر وچ نبوت بھی آوے گی تے بادشاہت بھی آوے گی. ایک قیافہ شناس نے ہاتھ دی لکیراں وے کہ حضرت عبد المطلب نے فرمایا سی کہ تیرے ایک ہاتھ وچ بادشاہت ہے تے ایک ہاتھ وچ نبوت ہے. آپ نے پوچھا کہ بادشاہت نبوت کیویں کٹھی ہوئے گی تے انہیں آکھیا کہ جدو 2 عبد مناف ملن گے. یہ 2 عبد مناف کدو ملے؟ حضور دے دادا جی دے پردادا جی دا نام عبد مناف سی. دادا جی دے پردادے دا نام عبد مناف سی تے نبی کریم علیہ السلام دے نانا جی دے ابو دا نام عبد مناف سی. جدو یہ 2 خاندان ملے تے 2 مناف مل گئے. پھر کملی والے پیدا ہوئے تے بادشاہت بھی آ گئی تے نبوت بھی آ گئی. گرامی قدر حضرات حضرت عبد المطلب نے پتا سی کہ میرا پترا نبی ہے. ایک پادری آپ دا بچپن دا یار سی تے او کد کدے زیارت کرن حضرت عبد المطلب کو لاندا سی. او کہندا سی کہ آ جڑا تیرا پتر ہے نا ادے وچوں نشانیاں پائیاں جاندیاں نے جڑیاں آخری نبی دیاں نشانیاں ساڈیاں کتاباں چ لکھیاں نے. حضرت عبد المطلب حضور نو بڑے چاہ نال بڑی محبت نال تے بڑی حفاظت نال پال رہے سن کیونکہ پادری کہندے سن کہ انہوں یہودیاں تو بچا کے رکھنا یہودی دے دشمن ہون گے. نبی کریم علیہ السلام دے دادا جان 8 سال دی حضور دی عمر ہوئی نا تے دادے دے جان دا ویلا بھی آ گیا. ہن نبی کریم علیہ السلام دے دادا جی آخری ویلا آیا نا تے نبی کریم نو سینے نہ لگایا. گرامی قدر حضرات کائنات چینج دا دادا کوئی نہیں تے کائنات چینج دا پوترا کوئی نہیں. نبی کریم دے دادا جی نے آخری ویلے اپنی ساری اولاد نو کٹھا کیتا. حضور دی پھپھو صفیہ عاتقہ پھپھیاں چاچے تائے حارث ابو طالب ابو لہب سارے چاچے تائے کٹھے عباس امیر حمزہ سرکار
سارے کٹھے کر کے تھے آپ نے آخری وصیت کی تھی میرے محمد دا خیال رکھے آجے حالہ اولاد تے دوسرے پتران دی بھی ہے سی بیٹیاں دی بھی ہے پر وصیت نبی پاک دے متعلق کر کے گئے میرے اس پترے دا خیال رکھے آجے نبی پاک دے دادا جی دنیا تو گئے تھے جنازہ جدو مکہ چٹھیا پورے عرب دے امارا رؤسا سردارانے عرب کٹھے ہوئے حضرت عبد المطلب دے جنازے دے اندر سیرت دیا کتابت لکھے جنازہ پچھے پچھے سی پر چار پائی دے اگے اگے چھوٹا جے کا بچہ جا رہا جے دا نام محمد سی تے کملی والے زارو کتار دادے دے جنازے دے اگے اگے ٹر دے جا رہے کدے رو کے دادے دے جنازے وال ویخ دینے تے کدے آسمان وال میرے آقا ویخ دینے 8 سال دا جے بچپن رسول جنازہ پچھے وے نبی پاک جنازے دے اگے اگے کلے جا دادے دے جنازے دی قیادت کر دے جا رہے ہن گرامی قدر حضرات جدو دادا جی دنیا تو ٹر گئے اگلا مرحلہ پیش آ گیا کہ ہن دادا بھی چلے گئے ماں بھی چلے گئی باپ بھی کوئی نہیں محمد نو کون پالے بے سایہ کر دیا اس سایہ دار کو اللہ دی قدرتی دلیل ایسی محبوبہ کوئی این آنکھے کہ محمد نو میں پالے آئے تیرے سر تے کسے دا احسان نہ ہوئے مت کوئی کہوے کہ محمد یتیم ہوگے معاذ اللہ تے میں پالیا میں نہ ہوندہ تے کون پالدا اللہ نے آکھیا سونیا میں تیرے سر تے کسے دا احسان نہیں رہن دینا تیرے سر تے کوئی سایہ نہیں رہن دینا تیرے سر تے میرا سایہ رہے گا میں 2 جہاں تے تیرے سایہ کر دے گا 2 جگ تیرے سایہ تھلے پلن گے ان نبی کریم دے دادا جان تو بعد چاچے تائے پھپھیاں سارے عزیز و اقربا بیٹھ گئے فیصلہ ہونا کہ محمد نو کون پالے گا سارے تو پہلے امیر حمزہ چاچا اٹھ کے کھلو گے سید شہداء نبی پاک دے لاڈ لے چاچا جان حضرت امیر حمزہ سرکار دی چکے امی تے حضرت عبداللہ دی امی حضرت عبداللہ دی بیوی یعنی نبی پاک دی امی جانے ایک چکے آپس سے چاچے تائے دیا بہنہ بھی سن امیر حمزہ دی امی تے حضور دی امی اے آپس سے بہنہ بھی سن چاچے تائے دیا بیٹیاں سن کزن سن اس واسطے حضرت امیر حمزہ چاچے بھی نے سکے ایک خالہ زاد بھائی بھی نے اور بڑے رشتے نے پھر کدے عرض کرانگا کہ رضائی بھائی بھی لگ دینے کہ سویبہ دا دودھ حضور نے بھی پیتا ہے سویبہ دا دودھ حضرت امیر حمزہ بھی پیتا ہے اس حوالے نال امیر حمزہ حضور دے رضائی بھائی بھی لگ دیں سکے چاچا بھی نے خالہ دے بیٹے بھی نے بڑے رشتے سن سب تو پہلے اٹھ کے کھلو گے فرمایا میرے رشتے بھی بہت ہیں پیار بھی بہت ہے میں پالا گا حضرت ابو طالب اٹھ کے کھلو گے فرمایا نہیں میں پالا گا حضرت عباس رضی اللہ تعالیٰ نے حضور دے چاچا جان اٹھ کے کھلو گے فرمایا میں پالا گا چاروں ناچار ابو لہب بھی اٹھ کے کھلو گیا تھے کہنے لگا نہیں میرا بھی بتیجہ میں پالا گا پھپھو صفیہ اٹھ کے کھلو گی فرمایا پہلے دن تو لے کے آج تک میں ہی پالے آئے تو میں پالا گی میں پھپھو لگنی ہیں حضرت عاتقہ پھپھو اٹھ کے کھلو گی فرما لگی منو دے دو میں پالا گی یعنی سارے دا دل کر دے محمد میرے بیڑے ٹر جاون سونا ہی بڑے سانے اداواں ہی بڑیا پیاریاں نبی پاک دیا سب دا دل کرے منو دے دو آخر فیصلہ کیتا گیا کہ جنہوں محمد آپ پسند فرمامن ہوئی پالے گا ان ساری نگاہ روح مصطفیٰ تے لگ گئیاں کر دے حضور علیہ السلام والسارے بیخ لے میرے آقا اپنی جگہ تو اپنی مسند تو اٹھے ٹورے ان سارے دا دل کرے میرے والا جاون پر نبی پاک ٹورے ٹورے جا کے مولا علی دے ابو جان حضرت ابو طالب دی گود چ جا کے بیٹھ گئے فیصلہ ہو گیا کہ ابو طالب پالن گے حضرت ابو طالب نبی کریم نے اٹھا کے اپنے گھر لے آئے ہن اگلی داستان سنو نبی کریم دے چاچا ابو طالب اور انہ دی بیوی مولا علی دی امی جان حضرت فاطمہ بنت اسد رضی اللہ تعالی عنہ آپ فرما دینے کہ اولاد دے ساڑی اپنی بڑی سی گھر چو غربت سی ظاہری طور تے حضرت فاطمہ بنت اسد فرما دیا کہ جدو حضور بھی آگے نا تے میں نے خیال آیا کہ ساڑھے گھر کھانا تے ایک فرد دا پک دے تے اسی میاں بیوی تے سارے بچے کٹھے بیٹھ کے کھانے ہاں کسی نو ایک لکمہ مل دے کسی نو 2 کسی نو 3 پیٹ کسی دا بھی نہیں بھر دا تے حضور بھی آگے ان کی بن سے پر فرما دیا جدو میں پہلی مرتبہ کھانا بنا کے اتنا ہی رکھے آگے تے حضور وچ شامل ہو گئے فرما دیا سارے پیٹ بھر کے کھا کے اٹھ گئے تے میں ویکھیا تے جے روٹیاں بھی ہوئے تے بوٹیاں بھی ہوئے
فرما دیا میں سمجھ گئی کہ محمد دے آمد دی برکت ہو گئی. ہن گرامی قدر حضرات او ساریاں برکتاں حضرت ابو طالب تے حضرت فاطمہ بنت اسد دے گھر آ گئیاں. ہن نبی پاک دی چاچی حضرت فاطمہ بنت اسد میرے نبی نو پال رہیاں. اے اوہی چاچی ہے جڑی دنیا تو پردہ کیتا تے میرے نبی قبر چ اتر گئے. مولا علی روندے آ کے عرض کیتی کملی والیا میری امی ٹر گئی. حضور نے رو کے فرمایا تیری نہیں محمد دی ماں گئی ہے. میرے نبی قبر چترے اپنی قمیض مبارک اپنی چادر مبارک کفن واسطے عطا کی تھی تے قبر چتر کے میرے نبی قبر دے وچ لیٹ کے آکھیا یا اللہ تینوں سارے نبیاں دا وسیلہ دے کے میں محمد عرض کرنا میری ماں دی قبر نو کشادہ کر دے. حضرت فاطمہ بنت اسد ہن چاچی پال رہی. گرامی قدر حضرات نبی پاک دے آمد دیاں برکتاں اس گھر وچ ہو گئیاں. اتنی برکت ہو گئی کہ حضور علیہ السلام دا چکے چاچے نال پیار بڑا سی. آج بھی چاچے بتیجے نال بتیجے چاچے نال پیار کر دے. حضور اپنے چاچا ابو طالب نال لیٹ دے سن. ایک لمحہ بھی چاچا اپنے بتیجے نو اپنے تو جدا نہیں کر دے. رات نو نبی کریم نے اپنے چاچے دے نال لٹنا پر کتابہ چ لکھے کہ حضرت ابو طالب کہندے نے کہ گرمی دا موسم ہونا نبی کریم نے میرے نال لیٹ جانا مگر نبی کریم علیہ السلام نے اپنی پشت انور میرے ول کر لینی. حضرت ابو طالب نے بڑا کہنا کہ بتیجے محمد میرے ول بخ کر لو. اکھنا نہیں چاچو جی میں ٹھیک ہاں. گرمی آئی تھی حضرت ابو طالب نے ایک دن عرض کی تھی کہ سونا قمیص مبارک اتار لو. لوگ اتار لیندے نے گرمی بڑی ہے. نبی پاک نے اتنی با حیا سنا نبی کریم کہ اما حلیمہ فرما دیا نے کملی والے جدو میرے گھر سن بالکل جدو بچپن سی تے حضور نے کدی بھی پیشاب نہیں سی کیتا کپڑے بستر تے پیشاب نہیں سن کر دے. فرما دیا مخصوص وقت سی حضور دے کھاون دا پیون دا پیشاب مبارک دا. فرما دیا جدو وقت ہوندا سی تے مینوں آپ ہی پتہ لگ جاندا سی. کبھی بستر تے پیشاب نہیں. حیادار رسول. حضرت ابو طالب فرماتے نے میں بڑی ضد کی تھی کہ قمیص اتار لو آج گرمی بڑی شدید ہے پر نہیں. آپ فرماتے نے جدو زیادہ ضد کی تھی کہ حضور نے ادبن ارشاد فرمایا چاچا جی پھر انج کرو کہ تسی رخ دوسرے پاسے کرو. چاچا جی کہتے ہیں میں اپنا رخ دوسری طرف کر لیا. نبی پاک اپنی قمیص مبارک اتاری تھی. آپ فرماتے نے جڑے خوشبوؤں دے ہلے اٹھے پر آپ نے شرط رکھی کہ میرے تے تواڈے درمیان کوئی سرانہ ہوئے گا. نبی پاک نے اپنے تے چاچے دے وجود درمیان سرانہ رکھ لیا. اتنے حیادار سے نبی کریم بچپن تو. اما عائشہ صدیقہ فرما دیا نے کہ نبی پاک جو اتنی حیا سی تے اتنی کماری بچی چ بھی حیا نہیں ہوندی. یعنی کماری بچی دی حیا بڑی مشہور ہے. پر اما عائشہ صدیقہ فرما دیا نے بیوی ہو کے فرما رہی ہیں کہ آپ فرما دیا نے نبی پاک چ کماری بچی نالوں بھی زیادہ حیا سی. ان حضرت ابو طالب دا دروازہ کھڑکیا. پوچھے کون؟ آکھیا مکے دے سردار آئے. فرما کدھر آئے ہو؟ کہنے لگے ابو طالب تو انہوں پتہ بارش نہیں ہو رہی تھے مکے چ قحط پہ گیا. لوگ بھکھنا مر رہے جانور مر رہے نے تے اسی تواڈے دروازے تے آیا. آپ نے فرمایا میرے کول کیوں آئے ہو؟ ہن سنو تے لذت لو. مکے دے لوگ آکھیا ابو طالب اپنے بتیجے محمد نو کہہ بارش دے دعا کر دے. اج میں بھی نہیں آکھیا سبحان اللہ آکھو تے گل دے تسی بھی ایڈے پکے ہو تساں بھی نہیں آکھیا. اچھا بولو سبحان اللہ. اپنے بتیجے محمد نو کہہ بارش دی دعا کر دے. ہن اگلا لفظ جملہ سنو. نبی پاک دی عمر مبارک 8 سال ہے. 9 سال لگا لو 10 سال دی لگا لو. حضرت ابو طالب حضور نو لے کے کعبے وچ آگے سارا مکہ نال آیا. حضرت ابو طالب نے نبی کریم علیہ السلام دی کانڈ مبارک تو قمیص ہٹا کے نا تے حضور دی کانڈ مبارک کعبے دی دیوار نہ لگائی تے کعبے دی دیوار نہ لگا کے تے آپ دور جا کے کھلو گے تے اس طرح کر کے عربی دا شعر پڑھیا تے اس عربی دے شعر وچ فرماتے نے کعبے والے تینوں اس گورے رنگ والے دا واسطے بارش نازل فرما دے. جب حضور دا وسیلہ ڈالیا تے چھم چھم بارش شروع ہو گئی. مکے دے اندر میرے نبی دیاں برکتاں بچپن تو مشہور ہو گئی. حضور دے چچا ابو طالب ایک دن حضور نہ کتے سیر واسطے یا ویسے کسی کام دی غرض نہ مکے دی پہاڑیاں چ نکلے تو دور نکل گئے جتھے پیاس واسطے پانی کوئی نہیں.
شدت پیاس نال حضرت ابو طالب دی طبیعت بڑی ناساز ہو گئی. بچپن رسول سیرت نگار فرماندے نے اس ویلے نبی کریم علیہ السلام نے چاچا جان آکھیا چاچا جی پیاس زیادہ ہے تے پانی منگوا لئیے. حیرت نال آکھیا بوتی جے محمد پانی کتھوں لے آؤ گے؟ سیرت نگار فرماندے نے بچپن رسول تے نبی پاک نے اپنی اڈی پتھر تے ماری تے پانی دے چشمہ ابلایا. کیوں؟ یہ اسماعیل دی اڈی رگڑیاں پانی آ سکتا ہے تے نسل تے اسماعیل دی سی. اسے نبی واسطے تے ابراہیم دعا کر دے رہے ربنا وابعث فیہم رسولا. اڈیاں رگڑ کے پیر تو پانی کا نکالا نا اس خاندان دیاں پرانی عادتاں نے. نبی پاک نے ایڑی مبارک ماری پانی دا چشمہ نکلے. حضرت ابو طالب نے پانی پیتا جان بچ گئی. ہن حضرت ابو طالب بچپن تو نبی پاک دے معجزات حضور علیہ السلام دیا نا عظیم شانہ دیکھ دے آ رہے. گھر دے اندر اپنی اولاد بھی موجود ہے اور ہر ویلے نبی کریم علیہ السلام نو نال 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 رکھنا. آئیے اگلی بات سنیے. ویسے میرا دل سیا جو میں واقعہ سناواں پر میں نے وقت دیکھ رہا میں کہ آج تھوڑے انشاءاللہ اگلے جمعے سناواں گا. نبی کریم علیہ السلام بچپن تو سیاسی معاملات ابا نے عرض کی تھی یا رسول اللہ اداسی دی وجہ. توجہ سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ کدے زمانہ سی کدے زمانہ سی میں ایتھے بکریاں چاردا سا ایتھے بکریاں چاردا سا. ہن آئیے ادھے تے ایک لفظ نبی کریم نے فرمایا میں قراریت جو بکریاں چارتا سا. قراریت کی یہ علماء نے دو اقوال لکھے. ایک قراریت قرات ایک پیمانہ سی ایک پیسہ سی. جس طرح ساڑھے 1 روپیہ 2 روپے 4 روپے 10 روپے 20 روپے اس طرح ایک پیسے دی قسم سی. تو بعض علماء نے فرمایا کہ قراریت مراد ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کچھ پیسے لے کے بکریاں چار دے سکتے. اور ایک وجہ علماء نے لکھی کہ نہیں قراریت اصل مکے دے قریب ایک جگہ سی. دو پہاڑیاں دے درمیان جڑی نیویں جگہ دی گھاٹی اتھے انہوں قرات کیا جاتا سی. نبی پاک اتھے بکریاں چار دے سن. اگر تے پہلا جملہ لیا جاوے کہ اگر وہ پیسے سن تو گرانی قدر حضرات پتہ چلیا کہ نبی پاک نے بچپن تو بکریاں چارنیاں شروع کی تھیاں. کیوں؟ جدو حضور تھوڑا جا اوپر ہوئے نا لڑکپن تو جوانی والا خیال آیا میرے چاچے دی اولاد بڑی ہے تے چاچے دے گھر کمان دا کوئی آسرا بھی نہیں. تے میرے نبی نے بیٹھ کے چاچے دے گھر لت تے لت رکھ کے نہیں کھادا. نہیں میرے نبی نے ڈگوری پکڑی تے چاچے دا سہارا بن کے تے بکریاں چارن ٹر پے. تے امت دے نوجوانوں نے دسیا او میری امت دے نوجوانوں ابو دی کمائی نو انجی نہ کھا جایا جے. میں محمد نے اپنے چاچے دا آسرا بنیا تے میں اپنے چاچے دے بوجھ نہیں بنیا. تسی باپ دا بوجھ کیویں بن جاتے ہو؟ نبی کریم علیہ السلام نے بکریاں چار کے بچپن جو دسیا کہ انسان او جڑا بچپن تو مشقت کرنی شروع کر دے وے. میرے نبی نے دسیا کہ میں محمد خدا دی خدائی دا شہنشاہ ہو کے کہ بکریاں چار سکنا تے میری امت دے نوجوانوں تسی مزدوریاں نہیں کر سکتے اپنے باپ دا سہارا نہیں بن سکتے. نبی کریم علیہ السلام نے بچپن بکریاں چاریاں. بلکہ حضرت ابو ہریرہ فرماتے نے میرے نبی نے فرمایا 1,24,000 کم و بیش انبیاء چو کوئی نبی ایسا نہیں گزریا جڑے نبی نے بکریاں نہ چاریاں ہوں. بلکہ رسول کریم علیہ السلام نے فرمایا جڑے گھر چو غربت ختم نہ ہوئے فرمایا میں محمد دی سنت سمجھ کے بکریاں پال لبے رب دی غریبی موقع دے وے گا. یہ بکریاں نبیاں نے کیوں چاریاں؟ مثال دے طور تے حضرت موسیٰ کلیم علیہ السلام جدو حضرت شعیب علیہ السلام دے گھر گئے نا جدو آپ نے ہجرت کی تھی تے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اکھاں تو نبی نے سن اکھاں دی بینائی چلی گئی رو رو کے اللہ دی یاد چلی. حضرت موسیٰ کلیم علیہ السلام دا گزر ہویا وہ ایک تفصیلی واقعہ پھر کدے عرض کراں گا. تو حضرت شعیب دیاں 2 بیٹیاں حضرت موسیٰ کلیم انہوں دا پانی اٹھا کے جدو گھر لے آئے نا تے حضرت شعیب نو کی آکھیا آپ نے فرمایا میں نو گھر رکھ لو میں تواڈے کم کاج کریا کراں گا. تے 2 میریاں شرطاں نے. ایک شرط میری ہے بکریاں چار دیواں گا تے او دے بدلے 2 چاڑا دل کرے منو دے دے آجے. چونکہ حضرت شعیب دا پتر کوئی نہیں 2 ہی بیٹیاں سن. انہاں موسیٰ علیہ السلام نو پتر بنا کے گھر رکھ لیا.
فرمایا ایک میں توڑیا بکریاں چاراں گا مینوں کھانا پینا دے دیو، بس کھانا پینا، تے دوسری شرط دے وے کہ جدوں میرا وقت شادی دا ہوئے میری شادی کر دیا جے، باپ بن کے میری شادی کریو۔ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اس ویلے نبی پاک نے فرمایا کہ حضرت موسیٰ نے کیا کہ میں بکریاں چاراں گا تے میں نے 2 ٹائم دا کھانا دے دیا جے۔ یہ دا مطلب ہے نبی بھی مزدوری کر دے رہے، بکریاں چار دے رہے، یہ کوئی اہانت نہیں، یہ کوئی کمی والی بات نہیں۔ تو نبی کریم علیہ السلام نے بھی بکریاں چاریاں، انبیاء بکریاں چار دے رہے۔ کیوں چار دے رہے؟ بڑیاں علماء نے وجوہات لکھیاں، میں ایک دو سنا دینا۔ تسا کدے ویکھیا ہوئے کہ جڑا بکریاں چار دینا، بکریاں دی عادت ہوندی ہے کہ ایک جگہ دانا، ایک جگہ اپنا غذا نہیں چندیاں، کدے ادھر کدے چھلانگ مار کے ادھر کدے ادھر۔ تے جنہیں کو 100 بکری رکھی ہوئے نا آجڑی نے، انہوں بکریاں دی عادت دا پتہ ہوندہ ہے کہ ایک بکری دوڑ کے ادھر جاندی ہے، انہوں لے کے ہوندہ انہی دیر سے دوسری ٹوٹ جاندی ہے، انہوں لے کے ہوندہ انہی دیر تیسری ٹوٹ جاندی ہے، تیسری نو لے ہوندہ چوتھی تے چوتھی دے بعد پنجمی، وہ سارا دن بکریاں نو کٹھا ہی کردہ رہتا ہے۔ انہوں پتہ ہوندہ ہے کہ بکری بڑی نرم گداز جانور ہے، بڑا نرم مزاج جانور ہے، انہوں اگر ماریا کہ انہیں میری مار برداشت نہیں کرنی، وہ پھر کی کردہ کہ اس آجڑی وچوں غصہ ختم ہو جاندہ ہے، انہوں بکریاں نال اینا پیار ہو جاندہ ہے کہ انہوں پتہ ہوندہ ہے کہ میری بکری اجڑ جو بچھڑ گئی یا کدھر گم ہو جائے گی یا کوئی بھیڑیا یا شیر نو کھا جائے گا، وہ سارا دن بکریاں دی حفاظت ہی کردہ رہندہ ہے، انہوں نے کٹھا ہی کردہ رہندہ ہے، ماردہ بھی نہیں۔ کیوں؟ انہوں پتہ میرا جانور بڑا نازک مزاج ہے، میں انہوں ماریا کہ میری مار برداشت نہیں کرے گا۔ علماء نے فرمایا رب نے نبیاں دی ڈیوٹی لائی بکریاں چارو، کیوں؟ جدو نبی بکریاں چارن گے تے عادت ہو جائے گی بکریاں نو کٹھیاں کرن دی، غصہ مک جائے گا، نرمی گدازی دل چاہ جائے گی، نالے پتہ ہوئے گا انہاں نو بھی بچانا ہے تو امت نو بھی شیطان تو انجی بچانا ہے۔ گرامی قدر حضرات، نبیاں نے سارے نے سواستے بکریاں چاریاں، ایدیاں دیگر بھی وجوہات علماء لکھیاں پھر قدر کروں گا۔ تو نبی کریم علیہ السلام ہون چاچے تے بوجھ نہیں بڑے۔ رسول کریم علیہ السلام دی بارگاہ چ ایک منگتا آیا، انہیں عرض کیتی یا رسول اللہ کچھ عطا کرو۔ کریم نے بلا لیا، بلا کے فرمایا تیرے کل کچھ ہے؟ انہیں عرض کیتی یا رسول اللہ میرے کل بس ایک پیالہ ہے، تے غالباً ایک انہیں کمیس یا چادر رکھی۔ نبی پاک نے فرمایا پیالہ تے چادر لیا، توجہ رکھو میرے والے۔ نوجوان گیا تے او منگتا بن کے آن والا سوالی پرانا جا پیالہ تے پرانے جی چادر لے کے آیا، ہن نبی پاک نے پیالہ تے پرانی جی چادر رکھ لی۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون ہے پیالہ تے چادر خریدے گا؟ میں نے سچی دسیو جدو بیچن والا کملی والا ہوئے تے صحابہ دا تے دل کرنا نا پوری کائنات دیکھے چیز خرید لی جدو کملی والا بیچے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا کون خریدے گا؟ ایک صحابی اٹھ کے کھلو گے یا رسول اللہ میں خریداں گا۔ میں نوجوانوں نے پیغام دے من لگا سیرت دے حوالے نہ۔ فرمایا کنے درم دے بدلے؟ انہیں آکھا جی اتنے درم۔ میرے نبی نے فرمایا چادر تے پیالہ لے جو درم دے دیو۔ نوجوان نو درم پکڑا کے نا تے نبی کریم علیہ السلام نے فرمایا بازار اچ جا ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لیا۔ اور نوجوان گیا تے ایک کلہاڑی تے ایک دستہ خرید کے لے آیا۔ نبی پاک نے اس کلہاڑی دے اندر دستہ آپ ٹھوکیا تے ٹھوک کے تے انہوں کلہاڑی دے کے فرمایا، آپ نے فرمایا 1 مہینہ یا 20 دن میرے سامنے نہ آویں، یا 15 دن جتنے بھی، فرمایا اتنے دن میرے سامنے نہ آویں۔ حضور نے فرمایا جا جنگل چ لکڑیاں کٹ کے بیچ کے آ۔ اور نوجوان گیا تے لکڑیاں کٹ کے مدینے بیچنیاں شروع کیتیاں۔ جتنے دن نبی پاک نے فرماسی انہیں دن بعد آیا تو کلہاڑی موڑے تے رکھی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنا تیرا کی حال ہے، حالات کیسے نے؟ انہیں عرض کی تھی یا رسول اللہ آگے کھانوں نے سے ملدا، انہیں سمجھ نہیں ہوندی رکھاں کتے، انہیں سمجھ نہیں آ رہی میں انہیں رکھاں کتے۔ تو کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے بھیک نہیں دیتی؟ اگر بھیک دا رواج کر دیں دیتے لوگ منگتے بن جاندے۔ میرے نبی نے محنت دا رواج دیتا، انہوں فرمایا جب محنت کر دہاڑی لگا اور یار لومڑی شیر دا ماریا کھا جاندی ہے، پر شیر آپ بھی کھاندا ہے تے لومڑی نہ بھی کھاندا ہے۔ لومڑی نہ بنو شیر بنو، کسے دا ماریا نہ کھاؤ، آپ بھی کھاؤ تو دوسرے نو بھی کھلاؤ۔ یہ انسان دی عظمت ہے، یہ شیرہ والی زندگی ہے۔ تو
نبی کریم علیہ السلام نے بچپن تو محنت کر کے اپنی امت نوجوانوں نے دسیا کہ میری امت نوجوانوں اپنے باپ اپنے دادے اپنے چاچے اپنی ماں دے سر دا بوجھ نہ بنیو بلکہ سہارا بنیا جائے. یہ نبی پاک دی سیرت دا رنگ ہے. انشاءاللہ اگلے جو میں اتنی گل دا آغاز کرانگے. اللہ تعالیٰ میری اور تھوڑی اج دی حاضری قبول فرمائے.